ترے آ رہے ادھر ابو بکر صدیق بھی آ رہے تو میں یار سامنے آ گئی ابو بکر صدیق آخدن اے علی تینو مبارک ہوئے مولا علی فرماندے نے قاضیاں مبارکاں پہ دے رہے ہوں ابو بکر نے آکھا میں نبی کو لو ہن سن کے آیا ماں میرے نبی نے فرمایا ہے ابو بکر جدو کل قیامت دا دن ہوے گا جنتیوں ٹھیکتا علی ونڈے گا تا مبارکاں دے رہے آواں تساں جنتیوں ٹھیکتا ونڈنیاں نہیں تے مولا علی فرماندے نے یار ابو بکر تینوں بھی مبارک ہوئے ابو بکر آخدے نے مولا علی قاضی مبارک دے رہے ہوں فرمایا میرے نبی نے اکھیا ہے علی تو جنتیاں ٹکٹاں دے تو ونڈے گا لیکن جنتی ٹکٹ انہوں دوے گا جدے تے صدیق مور لا کے دوے تو السلام علی سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمتا للعالمین انیس الغریبین رحمتا للعالمین امام الاولین والآخرین الذي كان نبي وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيد قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمدا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ رہے باوات تم پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ گونج پا دیو صلاۃ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود اس ذات اتے جن نے مرنے نو جینا بنا دیتا درود اس ذات اتے جن نے ہلاکت نو شہادت بنا دیتا درود اس ذات اتے جن دے اتے رب بھی درود بیج دائے
درود اس ذات اتے جنہیں ابو بکر نو صدیق بنا دیتا، صداقت دا امام بنا دیتا۔ درود اس ذات اتے جنہیں عمر نو فاروق بنا دیتا، عدل دا امام بنا دیتا۔ درود اس ذات اتے جنہیں عثمان نو حیا دا امام بنا دیتا۔ درود اس ذات اتے جنہیں علی نو اللہ دا شیر حیدر قرار بنا دیتا۔ نبی اکرم شفیع معظم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر وسامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرات گرامی، جس طرح کے اب سب لوگ علم ہے کہ ماہ رمضان مبارک جاری و ساری ہے اور اپنے اختتام وال جا رہے آئے، اپنے آخری ایام ساٹھے اندر چھوڑ رہے آئے فی الوقت، اور اپنی رفتار دے مطابق اللہ دے حکم دے مطابق یہ جڑی اللہ نے ساڑھے اتے ایک نعمت، ایک کرم، ایک فضل کیتا رمضان دا، یہ آہستہ آہستہ جڑے مالک نے بھیجیا سی وہ مالک واپس لے رہے آئے، اور اسی ادھے اندر الحمدللہ روزے رکھ کے زیادہ سے زیادہ نیک عمال عبادات کر کے ادا الحمدللہ قرب حاصل کر رہے ہیں، عبادت کر کے رب کو لو رب دی بندگی حاصل کر رہے ہیں۔ اور آپ سب پچھلے چند جمعۃ المبارک تو سن دے آ رہے ہو کہ ہر تہوار دے مطابق، ہر نسبت دے مطابق جمعۃ المبارک دا عنوان پیش کیتا گیا۔ اج بھی انشاءاللہ العزیز 21 رمضان مبارک شہادت حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم، انشاءاللہ العزیز اج اسی حوالے دے نال آپ دی بارگاہ دے اندر ارگمان نیاز پیش کریں گے، حاضری لگواواں گے وقت دے دامن دے اندر رہندیاں۔ حضرت گرامی وقت بالکل مختصر جائے، میرا بڑا دل ہے کہ اج چوکھیاں گلاں سناواں، توجہ میرے پر رکھو۔ اب سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا، اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا، اللہ کریم نے ارشاد فرمایا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا قُلْ كَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ وَمَنْ عِنْدَهُ عِلْمُ الْكِتَابِ۔ پنجابی دا سادہ جا ترجمہ کر رہا تھے، اللہ فرمایا جڑے لوگ کافر کہندے نے کہ تینوں اسی رسول نہیں مندے، اللہ نے فرمایا انہوں کو کہ میرے واسطے اللہ کافی ہے اور میرے واسطے وہ گواہ ہے۔ نالی اللہ نے فرمایا وَمَنْ عِنْدَهُ عِلْمُ الْكِتَابِ، اور میرے واسطے وہ کافی ہے جنہوں اللہ نے پوری کتاب دا علم عطا کیتا ہے۔ حضرات گرامی اے تھوڑا جنہ مفہوم سماعت فرماؤ، میرے کملی والے آقا نے جدو اللہ نے نبوت کیتا تو لوگوں نے دسیا کہ میں رب دا آخری نبی تے او دا رسول ہاں۔ جدو کملی والے آقا نے اپنی رسالت بیان کرنا چاہی، لوگوں نے دسیا کہ میں رب دا آخری نبی تے او دا رسول ہاں۔ میرے نبی نے جدو اعلان کیتا تو لوگوں نے کفار نے انکار کر دیتا، کفار والے بول کے آخ دینے کہ ماد اللہ اسی تو رسول نہیں من دے، اسی توڑی رسالت نو نہیں قبول کر دے۔ کملی والے آقا نے جدو ایک گل سنی تے سرکار پریشان ہو گئے، عرض کی تھی یا اللہ میں انہوں اپنی رسالت دسنا، تیری وحدانیت دسنا تے اے انکار کر دینے، من دے نہیں۔ اللہ نے فرمایا سونیا پریشان نہ ہو، کی ہویا جے اے تیری رسالت نو نہیں من دے، سونیا کی ہویا جے تیری نبی نہیں من دے، سونیا کی ہویا جے تیری وحدانیت میری وحدانیت ان نہیں من دے۔ کملی والیا نہ تیری رسالت منن، انہوں ایک گل ضرور کہہ دی تسی منو یا نہ منو، عرش والا خدا میری گواہی دیندہ، او کہندہ کہ میں سونیا تینو رسول مننا وا، عرش والا میری گواہی دیندہ، عرش والا کہندہ کہ میں گواہی دے کر شہید میں تیرے اتے گواہ وا، کوئی گواہی دے یا نہ دے کملی والے میں تیری گواہی دینا کہ تو رسول ہے۔ ایتھے گل نے روکی، عرض کی تو یا اللہ ایتھے آسمان دی گل ہوگی نا، زمین تے بھی کوئی ہونا چاہیے نا جڑا سب تو پہلے میری رسالت کو مننے، جڑا میرے رسول ہون نو اقرار کرے تے گواہ بھی ہوے تے میری رسالت دا انکار بھی نہ کرے بلکہ اعلان کرے، پرچار کرے، میری رسالت نو مننے۔ اللہ فرمایا سونیا عرشاں تے میں گواہ تے زمین تے تینوں ایک او گواہ دینا۔ اللہ فرمایا ومن عندہ علم الکتاب، فرمایا تیرا زمین دے اوتے فرش دے اوتے او گواہ ہے جنوں میں پوری اپنی کتاب دا علم عطا کر چھڈیا ہے۔ پتہ چلیا کہ ایک عرشاں تے اللہ دی رسالت دا گواہ ہو گیا، ایک
ایک زمین تے او جنوں اللہ نے ومن اندہو علم الکتاب ساری کتاب دا علم عطا کیتا. آؤ حضرات گرامی دسیے قرآن پڑھ کے اور رسول جڑا اعلان کیتا تے او دی وحدانیت اعلان جدوں رب دی کیتی تے او رسالت تے او دی وحدانیت اے لوکاں نے نہ منی تے میرے نبی نوں تسلی دین واسطے اللہ نے قرآن نازل کیتا. دسیا عرشاں تے کیڑا جڑا رسالت نوں مندا ہے تے زمین تے کیڑا جڑا میرے نبی دی رسالت نوں مندا ہے. او میں قرآن پڑھ کے دسنا وا بڑا قرآن جے سبحان اللہ بولو تے اونچا بولو وقت بالکل تھوڑا ہے میرا دل جلد جلد نہ میں تانوں گلاں سنا دیواں توجہ میرے بار رکھو تے سبحان اللہ بولو جاؤ تے میں اپنی تقریر دا آغاز کری جاواں. ایک باری اور کوشش کرو تے بولو سبحان اللہ. اللہ کریم نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ کریم نے ارشاد فرمایا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا قُلْ كَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ وَمَنْ عِندَهُ علم الکتاب. اللہ کریم نے ارشاد فرمایا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا. اللہ فرمایا سونیا تو انہاں نوں رسالت نہ کہنا ہے. سونیا اے تیری رسالت نوں نہیں من دے. کملی والے تیری رسالت دا آ جڑے کافر انکار کر دے نہیں. فرمایا سونیا پریشان نہ آئو کملی والے نہیں من دے نہ منن. فرمایا سونیا تیرا رب تین رسول مندا ہے. تیرا رب تیری رسالت دیاں گواہیاں دیندا ہے. تیرا رب تیرا رسالت ہونا مندا ہے. عرض کیتی یا اللہ عرشاں تے تو ہو گیا ہے زمین تے بھی کوئی ایسا گواہ ہونا چاہیدا ہے جڑا میری رسالت نو مندا ہے بھئی جڑا میرے رسول ہون نو مندا ہے بھئی. اللہ فرمایا میں زمین تے بھی اور رکھیا ہے جن نے سب تو پہلا تیری رسالت نو منیا ہے. فرمایا وَمَنْ عِنْدَهُ علم الکتاب. اللہ نے فرمایا میں زمین دے اور رکھیا ہے جنہوں ساری کتاب دا علم عطا کیتا ہے. او زمین دے کون عرش تے خدا ہو گیا ہے. او کیڑا جنہوں اللہ نے پوری کتاب دا علم عطا کیتا ہے. او کون جنہوں اللہ نے پوری کتاب دا علم دیتا ہے. آؤ میرے نبی دی مٹھی جی حدیث پاک سماعت فرماؤ. میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها. میرے نبی نے فرمایا میں علم دا شہر ہاں علی او دا دروازہ ہے. میرے نبی نے فرمایا میں علم دا شہر ہاں علی او دا دروازہ ہے. پتہ چلیا جن نبی تک جانا ہے جن علم تک جانا ہے علی دے بوہے تے آئے گا پھر نبی تک جاوے گا پھر نبی تک جائے گا پہلے علی دے بوہے تے آئے گا. پتہ چل گیا انہاں دے اندر پتہ چل گیا عرشاں تے خدا نبی دی رسالت دیاں گواہیاں دیندا ہے. زمین تے علی ہے جنوں اللہ نے پوری کتاب دا علم عطا کیتا ہے. میں آسان کر کے سمجھا دے ماں جن میرے نبی دی رسالت دی گواہی سب تو پہلے دیتی ہے. حضرات گرامی او عرش والا بھی علی ہے زمین والا بھی علی ہے. او خدا ہو کے علی ہے او خدا ہو کے علی ہے. اے بندہ ہو کے علی ہے او بنانے وچ علی ہے اے بننے وچ علی ہے. او خدا ہو کے علی ہے اے مرتضی ہو کے علی ہے. کسے بندے دے دین چ خیال نہ آ جاوے کہ میں آ کی کہہ دیتا کہ عرش والا بھی علی ہے زمین والا تے اگے علی ہے. اور رب دا قرآن سنو کہ اللہ کی میں علی ہے. اللہ نے آیت الکرسی دے اندر اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا. اللہ فرمایا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ. اللہ نے فرمایا میرا نام بھی علی ہے. پتہ چل گیا ایک آسمان والا علی ہے ایک زمین والا علی ہے. اللہ نے فرمایا میں انہوں ساری کتاب دا علم عطا کیتا ہے. او دے کول ساری کتاب دا علم ہے آسان کر کے سمجھا دے ماں. اللہ نے قرآن پاک دے
وچ ارشاد فرمایا اللہ فرمایا کل فی کتاب مبین اللہ نے فرمایا میں ساری دنیا دا علم اکٹھا کر کے قرآن دے وچ رکھیا ہے کل فی کتاب مبین ساری دنیا دا جیڑا بھی علم ہے میں قرآن دے وچ رکھیا ہے قرآن دا سارا علم اکٹھا کر کے میں علی دے سینے دے وچ رکھیا ہے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا میں علم دا شہر تے علی دا دروازہ کہ اللہ نے فرمایا میں ساری کتاب دا جنوں علم عطا کیتا ہے وہ بھی میرے نبی تے سب تو پہلا رسالت دی گواہی دیندا ہے تحقیق دے اندر آندا ہے اسی بڑا سنیا ہے نا بچپن دے اندر کہ سب تو پہلا عورتوں دے وچوں سیدہ خدیجہ نے نبی پاک دا کلمہ پڑھیا بچہ جو مولا علی نے تے بڑیاں دے وچوں حضرت ابوبکر صدیق نے تے نال ہی اسی سمجھدا کہ علماء دے وچ ایت ہے لیکن ایدہ وقت متعین کرو گا ایت چلو گالا ہے بھی لیکن ایک چیز متعین کر کے دیکھو کہ چاہے بچے نے پہلا پڑھیا یا بڑے نے پہلا پڑھیا یا آزاد نے پہلا پڑھیا کہ غلامی تو پہلے نکل کے تو علماء نے تحقیق کی ہے پاہمیں چھوٹیاں دے بچوں مولا علی نے پہلے پڑھیا کہ بڑیاں دے بچوں حضرت ابوبکر صدیق نے پڑھیا جنہ غلام آزاد کی تے انہاں دے بچوں حضرت زید غالباً کی انہاں پڑھیا لیکن علماء فرماتے ہیں یہ تو گل ٹھیک ہے لیکن اس تو علاوہ کہتے متعین کرو نا کہ پہلا بچہ سرکار دی بارگاہ چاہے کہ ابوبکر صدیق آئے نے کلمہ پڑھن تے علماء نے تحقیق کر کے دیکھا سب تو پہلا اگر مرد حضرات وچوں کسی نے نبی دا پہلے کلمہ پڑھیا ہے نا وہ تیرا تے میرا مولا علی دی ذات ہے جن نے پہلے کلمہ پڑھیا ہے پہلے مولا علی دی ذات ہے جنہ کلمہ پڑھیا ہے حضرات گرامی اللہ نے فرمایا کل فی کتاب مبین میں ساری دنیا دا علم اکٹھا کر کے کہتے قرآن جنہاں سمجھ کے پڑھے نا انہوں پتہ چاہ جاندہ ہے پہ جو سارے علوم سائنس دا بھی آ جاندہ سارے علوم بچے ہی قرآن دے اللہ نے دیکھے جب سمجھن والا ہوئے تھے لیکن اللہ نے فرمایا جب سارا علم اکٹھا کر کے قرآن دے وچ رکھے آئے نا تے قرآن دا علم ہی تے کتے رکھے آئے نا قرآن دا علم ہی تے کتے سانپ کے رکھے آئے نا اللہ فرمائے میں سارا علم اکٹھا کر کے قرآن دے وچ رکھیا میرے نبی نے فرما دیتا اللہ نے جڑا قرآن دا علم اکٹھا کر کے قرآن دے وچ رکھیا ہے نا وہ اللہ نے سارے قرآن دا علم اکٹھا کر کے علی دے سینے دے وچ رکھیا ہے اور علی دے سینے دے وچ رکھیا ہے اور نال میرے نبی دے ان انی شان تے اتنا مرتبہ تے اتنا مقام اج لوکی مولا علی دے مولا ہون تے اعتراض کرتے ہیں پڑھا قرآن ٹھنڈی زبان لا پہ بول دے ٹھنڈ پچھلے جمعہ تو مبارک دے بجے ٹھنڈ جو ماشاءاللہ ہے سی تے ہن تے ماشاءاللہ چلو منیا تو پر لگ گئی ہے ہن سہی رو دے دستے نے پہ کہ سی رو دے ہیں وا تے تسی ہن گھبراؤ نہ روزہ تہاڈا بھی تے روزہ میرا بھی ٹھیک ہے تے پریشان نہ ہو بدی نو ستے کہنا ہوندی ہے ہاتھ چوک کے بولے جاؤ سبحان اللہ ایک اور کوشش کرو تو اونچا جا بولو اللہ کریم نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ اللہ نے ارشاد فرمایا وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ اللہ نے فرمایا میں مولا میں نبی دا مولا تے مددگار فرمایا جبریل بھی نبی دا مولا تے مددگار نالی فرمایا صالحین نیک تو مراد حضرت ابن عباس فرما دے اے تو مراد مولا علی دی ذات مولا علی بھی مولا تے مددگار اللہ نے فرمایا والملائکہ فرمایا ملائکہ تے فرشتے بھی مولا تے مددگار حضرات گرامی آسان کر دے ماں اوتھے اللہ نے فرمایا میں بھی مولا ہوں جبریل بھی مولا ہے علی بھی مولا ہے اے تے قرآن دف چھڑے آئے حدیث کولوں بھی پوچھ لئیے کہ علی مولا ہے کہ نہیں ہے میرے نبی دی حدیث پاک سماعت کرو میرے نبی نے حدیث پاک وچ فرمایا من کنت مولا
ہے انی رب نے شان تے انہا مرتبہ تے انہا مقام عطا کیتا اے علی دی شان تے اے مرتبہ تے اے مقام ہے میرا دل کرتا ہے پھر چلیے آدم جس مرحوم دا مدار تے کرا لئیے اس گل دا ترجمہ جو سبحان اللہ بولو دل اور اچھا بولو تسی آج جیویں بول دے پا جی نے کوئی امانت رکھ کے چپ کر کے جو بولنا نہیں جڑا کروں بغیر صلاح دیا ہے نا کئی لوگ کی صلاح کر کے اندھے نا اج مولوی دل لالے اج میں نہیں بولنا تو جڑا بغیر صلاح دیا ہے وہ گا جی کے بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ میں شعر پڑھاں گا اہل نظر کی آنکھ کا تارا اگو سارے نو پتا کی میں کہنا علی علی ہاتھ چوکے میں نہ پڑھنا تو کی آکھنا ہے ہاتھ چوکے میں دوسو کی میں آکھنا ہے اسے بات سے آدم جشتی مرحوم نے قدم اٹھائی دا فرماندے میں اہل نظر کی آنکھ کا تارا انج ہاتھ چکنے ٹونڈا ہاتھ میں نہیں چاہی دا میں تنوں دا گل دا سیڑا کیوں علی علی میں کرا رہا تو پورا ہاتھ کیوں چکا رہا میں پیچھے حدیث پاک پڑھی نا میرے نبی نے فرمایا من کنت مولا فہذا علی مولا جدا جدا میں مولا اودا علی مولا سب تو پہلی گل میں دو میں ہاتھ کیوں کھڑے کرائے نے تے پورا ہاتھ کیوں کھڑا کرایا مقام قدیر دے اوتے میرے نبی نے نا انج کر کے مولا علی دا ہاتھ پکڑیا تے انج ہوا دے وچ بلند کیتا تے ادھروں علی دا بھی ہاتھ بلند تے ادھروں نبی دا بھی ہاتھ بلند ایک سجا ہو گیا تے ایک کھبا ہاتھ ہو گیا دوویں ہاتھ چکن دی بھی سنت ہو گئی تے جڑا میں پورا ہاتھ کہنا چک کے کہنا میرے نبی دے سنت میرے نبی نے پورا ہاتھ چکیا سی انج ادھا ہاتھ نہیں چکیا پورا ہاتھ چکیا کیا سی جدا جدا میں مولا اودا علی مولا تے جدا جدا مولا علی ہے نے ہاتھ ایتھے ہوے تے زور لا کے آکھنا علی لکھی آکھنا من کنت مولا فہذا علی مولا ہن اے حدیث نو ذہن چ رکھ کے تے ہن زور لا کے آکھنا ہے اہل نظر کی آنکھ کا تارا ہاتھ چوکے بولو اہل نظر کی آنکھ کا تارا ایسے واسطے عاشق بول کے آنکھ دے میں اہل نظر کی آنکھ کا تارا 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 علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 علی علی آمد نو دساؤ اہل نظر کو نہیں جنہ دیاں اکھاں دا تارا علی ہے ایک دن مدینے دا بازار ہے ادھروں مولا علی بھی ٹھرے ٹھرے آ رہے ادھروں ابو بکر صدیق بھی آ رہے تو میں یار سامنے آ گئی ابو بکر صدیق آخدن اے علی تینوں مبارک ہوے مولا علی فرماندے نے قاضیاں مبارکاں پہ دے رہے ہوں ابو بکر نے آکھا میں نبی کو ہن سن کے آیا ہاں میرے نبی نے فرمایا ہے ابو بکر جدو کل قیامت دا دن ہوے گا جنتیاں ٹھیکاں علی ونڈے گا تا مبارکاں دے رہے ہاں تساں جنتیاں ٹھیکاں ونڈنیاں نہیں تے مولا علی فرماندے نے یار ابو بکر تینوں بھی مبارک ہوے ابو بکر آکھدے نے مولا علی قاضی مبارک دے رہے ہوں فرمایا میرے نبی نے آکھیا ہے علی تو جنتیاں ٹکٹاں دے تو ونڈے گا لیکن جنت دی ٹکٹ اونوں دے گا جدے تے صدیق مہر لا کے دے این اہل نظر جنہ دی اکھاں دا تالا علی ہے جنہ دا پیار ہے تے ہن چلیے پھر مڑ واپس اسے واسطے اسی آکھنے اہل نظر کی آنکھ کا تارا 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 علی علی رحمت نے لے لیا مجھے آگوش نور میں میں نے کبھی جو رو کے پکارا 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 علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا میں ایدی گل سنا دے ماں ٹوٹے ہوئے دلوں کہڑے نے جنہوں دا سہارا مولا علی بنے نے مٹھو صاحب مولا علی بیٹھے ہوئے اپنی مسند مبارک لے ایک مرید منن والا انہیں کی دی چوری تے چوری ہو گئی ثابت لوگ
لوکاں الزام لگوایا گواہیاں دتیاں وہ بھی من کے چوری ہو گئی ثابت شریعت دا قانون ہے کہ چوری والے دا ہاتھ کٹیا جاتا ہے میں دسن لگا کہڑے ٹوٹے ہوئے دل دا کیناں دا سہارا علی ہے مولا علی دی بارگاہ دے وچ مقدمہ آیا تے او چور ثابت ہو گیا چوری ہو دی مولا علی نے آکھیا لیاؤ اے دا ہاتھ کٹی او دا اگے ہاتھ کیتا مولا علی نے انج کر کے تلوار نہ کٹ کے نہ تے او دا ہاتھ علادہ کر کے تو دوسرے ہاتھ وچ پکڑا کے بیچ دیتا جدو او دا ہاتھ دے کے بیچیا تے بازار وچ ٹردا جاوے نوکر تے نالے مولا علی تے نعرے پہ ماردا جا رہا حضرت سلیمان فارسی ہے تے آ کے سامنے آکھدے نے اوئے اے کی ہویا اوئے آکھدا حضور جی میرا ہاتھ مولا علی نے کٹ دیتا ہے تے فرمایا آ کی ہویا آخدہ جی میرا ہاتھ شان ولایت شان اولیاء بزم صدر ولایت اسد اللہ الغالب اللہ غالب میرے مولا علی دیا تعریفاں بیان کرے آخدہ حل عطا مشکل کشا حضرت مولا علی مشکل کشا کرم اللہ واجہ القدیم نے میرا ہاتھ کٹے آئے حضرت سلیمان فارسی آخدہ نے کوئی کسی نے نقصان پہنچاوے تو لوگ تعریف کر دے ہی نہیں تو علی دیا تعریفاں بیان کرنا ہے ہاتھ تیرا علی نے کٹیا دے اگر تعریفاں بیا کرنا ہے آخدہ جی اس علی دا کیوں نہ شکر گزار ہوں انہیں ہاتھ کٹ کے میں دنیا میں صدا دے کے رب دی دوزخ دی صدا دے کھولا میں نے بچا لیا ہے اور دے کیوں نہ شانہ بیان کرا انہیں دنیا بیچی صدا دیتی ہے آخرت عذاب تو میں نے بچا لیا ہے آپ نے جدو انی گال سنی نا تو مسکرا کٹر پہ اگے تو جا کے علی نے آخدہ نے اے علی او فرانا نوکر تو ساؤں دا ہاتھ کٹیا ہے آپ فرمان نے ہاں سلیمان فارسی میں دا ہاتھ کٹے آئے آپ فرمان لگے کہنے لگے علی وہ تے توڑیاں بڑیاں تعریفاں بازاراں دے وچ بیان کردا ہے وہ تے آخدا علی ورگا ہے ہی کوئی نہیں وہ تے توڑی شانہ بیان بلند بیان کردا ہے توڑی شانہ بیان بیان کردا ہے آپ نے فرمایا اچھا اے گل ہے فرمایا بلاؤ اونوں ہن گل دا نچوڑ نکلنے لگا دے فرمایا بلاؤ اونوں انہوں نوکر بلا کے لے کے مولا علی دی بارگاہ دے وچ آپ نے فرمایا او میں کی سنیا حضور کی سنیا آپ نے فرمایا میں سنیا جدو تیرا ہاتھ کٹ کے بھیجیا تو میری تعریفاں کرنیاں شروع کر چھڑی ہیں تو کی آخنا علی نے من دنیا پہ سزا دے کہ آخرت دے عذاب کو بچا لیا ہے تجاڑدے دے آخدا حضور تساں جو سنیا سچ ہی سنیا ہے سنیا تھوڑی شان کیوں نہ بلند کرا سنیا تھوڑی تے بڑی شان ہے آپ نے فرمایا چل ادھر آ علی انتے نال جپالی کر کے وہاوے تیرا دل ٹوٹیا تے ہن ویکھے تینوں علی کیویں راضی کردا اور مولا علی دی بارگاہ دے وچ آیا مولا علی فرمایا ہاتھ کیتھے لیا او دا ہاتھ کٹے ہوئے ہاتھ دے نال لا کے تے مار پاڑ کے تے کچھ پڑھ کے پھوک ماری تے فرمایا جا ویکھی اگے علی نے انصاف کیتا سی تے ہن ویکھی علی نے لاجپالی کنج دی کر چھڑی آ جڑے ویلے مولا علی نے ہاتھ بن کے بھیج دیتا جڑے ویلے او دا ہاتھ بن کے گیا ہے جا کے اونے ہاتھ کھولیا ہے رومال کھول کے کی ویکھدا ہے او دا کٹیا ہاتھ آپ ہی جڑ گیا ہاتھ جڑ گیا ہے تے او بھی گلی گلی ایک ہی گل کہندا ہے گا ٹوٹے ہوئے دلوں کا سہارا اے سہارا اے سہارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا اے سہارا اسی علی علی تاں کر دے کوئی پوچھے کیوں علی علی کر دے ہو تے ایک ہی گل کہ آج لوگو یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا ہمارا علی علی انگا جی کے برو سبحان اللہ حضرات گرامی موضوع آگے بڑھاوا وقت نہیں جا سکتے مولا علی دی اج بہادری لگا بیان کرن تو سب پچھلے جمعہ مبارک دے اندر سماعت کیتا سی نا جنگ بدر دے اندر ہر میدان دے اندر ہی مولا علی لاجپالی کیتی کمال دا لڑے نے تو سر سنیا سی نا کہ او مولا علی نے جڑے 70 بدر دے مکان وچ کافر مارے گئے سن 35 کلے مولا علی نے مارے سن کلے مولا علی نے 35 مارے سن حضرات گرامی توجہ فرمایا جے اس علی دی کی شجاعت بیان کرا کی بہادری بیان کرا ایک دن مولا علی گھر بیٹھے تے سیدہ پاک بھی قریب بیٹھیاں ہوئی تے قریب بیٹھیاں تے اچانک بلال حبشی بازار وچ ٹردے جا رہے نال صداماں لگاندے جا رہے نے
حضرات سارے جلدی جلدی دے نال آ جاؤ. میرے نبی نے فرمایا جہاد جانا وقت بالکل تھوڑا جلدی جلدی نال آ جاؤ تو تیاری کریے تو چلیے. تے مولا علی دے کنا مبارک سے آواز پئی تے اسے ویلے اٹھے تے ٹر پے. تے سیدہ پاک نوں کہندے میں چلا جہاد تے جنگ لڑن چلا واں تے میں آ جاواں گا نبی نال واپس. اے ٹرن لگے نا تے سیدہ پاک بول گیا کہندیاں اے علی چلے تے ہے وہ تلوار تے لائیو نال. تلوار گھر کول چلیو تلوار دے نال لے جاؤ. تے مولا علی فرماندے نے وقت بڑا تھوڑا تواڈے بابا جان دا حکم ہے نبی پاک دا حکم ہے جلدی نال آ جاؤ. تے میں حکم دی ادولی نہیں کرنا چاہندا. میں چلا واں آپے جدوں جنگ ہوے گی تے جنگ دے میدان جدوں سامنا ہوے گا نا کافراں نال تے میں آپے کسے کافر نوں کٹ کے اودے کول تلوار کھو کے اودے نال ہی اونوں آپے ہی مار دیواں گا. اودے نال ہی اونوں آپے ہی مار دیواں گا. حضرات گرامی آ علی دی شجاعت تے بہادری آ علی دی طاقت آ شجاعت اس علی دے کی بیان کراں. جدوں غزوہ خندق دا موقع آیا سی نا تے غزوہ خندق کھودی گئی. جڑے ویلے خندق کھودی گئی تے ہن سارے دا دین اے وے کیونکہ ادھر اسلام اتنا مضبوط نہ سی. صحابہ نے مشورہ دیتا کہ سونے اسی مدینہ دے ارد گرد خندق کھود رہے ہیں کوئی آئے گا نہیں. خندق کھود رہی گئی او باہر کفار والے صحابہ اندر. اچانک ایک بچ عمر بن عبد ود نام دا کافر بڑا بڑا پہلوان دوڑدا دوڑدا آیا کوڑے نوں دوڑا کے خندق کراس کر کے آ گیا صحابہ دے کول. ہن اے اس ایک جڑا بدر دے میدان وچ بچ کے دوڑ گیا سی. میں کتاب دے اندر پڑھیا کہ اے بچ کے دوڑ گیا تے احد وچ اے شامل نہیں ہو سکیا تے اج ایک خندق وچ آ گیا تے دل سی کہ میں بدلہ لے کے جاواں. اے دوڑدا دوڑدا آیا. ہن مسلماناں دی گل اے مشہور سی کفار دے اندر کہ جڑا مسلمان شہید ہوندا رب اونوں ڈائریکٹ جنت عطا کر دیندا ہے. رب اونوں ڈائریکٹ جنت دے دیندا ہے. اے دوڑدا دوڑدے نے کوڑا لیا کے جدوں مسلماناں کو رکھیا نا تے کھلار کے آکھدا للکار کے آکھدا مسلمانوں تسی آکھدے جڑا ساڈا شہید ہوے ڈائریکٹ جنت چ جاندا ہے. جن نے جنت چ جانا جن نے شہید ہونا آ کے میرا مقابلہ کر لے. ہے کسے چ ہمت؟ تے مسلمان ڈر گئے گھبرا گئے. ایڈا وڈا پہلوان آ گئے اے دا کیڑا مقابلہ کرے. اتنا انہیں لباس پایا اتنی نظیرہ پائیاں نے طاقتور بڑا ہے. 100 بندے 9000 میں کچھ سمجھدا ہی نہیں کہ کیڑا ادھر مقابلہ کرے. پھر کوئی نہ اٹھیا تے مولا علی کھڑے ہو گئے. میرے نبی نے نہ انج کر کے اشارہ کیتا فرمایا نہیں علی بیٹھ جا بڑا طاقتور ہے. مولا علی سرکار دے حکم نہ پھر بیٹھ گئے. رانا صاحب نے دوسری بار پھر للکاریا مسلمانوں تواڈے جو کوئی بندہ جنت چ جانا چاہندا ہے تے آؤ اونوں میں جلدی نال جنت چ بھیجاں. تسی آ کے جو ساڈا بندہ شہید ہوے جنت چ جاندا ہے آؤ جن نے شہید ہونا ہے. پھر دوسری باری کوئی نہ کھڑا آیا تے دوسری باری پھر مولا علی کھڑے ہو گئے. سرکار نے پھر فرمایا نہیں علی بیٹھ جا. مولا علی پھر سرکار دے حکم نہ بیٹھ گئے. تیسری باری جدوں للکاریا نہ تے کوئی نہ اٹھیا علی کھڑے ہو گئے تے پہلے ڈائریکٹ کملی والے وال ویکھیا تے انج ہاتھ بننے تے اد کیتی سونیا میرے کو نہیں دیکھا جاندا کہ کفار ہو کے او جھوٹا ہو کے لعنتی ہو کے سانوں للکارے. سونیا جے کدے اج اجازت ہوے نا اینوں میں دساں کہ سلام کی ہے تے تو کی جی لے. سونیا کدے اج مینوں اجازت دے رہا تے اج کدے منع نہ کری. سونے مینوں اج اجازت دے. میرے نبی دے اگے جدوں ہاتھ بننا تے میرے نبی نے فرمایا چل علی تینوں میں تیار بھی کراں تے تینوں اجازت بھی دے دینا وا. ہن میرے نبی نے اپنے نورانی نورانی ہتھاں نال علی نوں تیار کیتا. او جنگی لباس پایا زیرہ پائی تلوار ہاتھ پڑائی تے گھوڑے تے بٹھایا تے او بھیجا عمر بن عبد ود دے کول. ہن مولا علی گئے ادھر او سامنے آ گیا. جڑے میرے عمر بن عبد ود سامنے آ گیا مولا علی بھی آ گئے. تو میں آمنے سامنے آ کے جنگ لڑن دا ویلا آ گیا ہے. جڑے ویلے مولا علی آ گئے اونے وار کیتا ہے. مولا علی نے او دا بار ڈکیا ہے. اونے بھی بار کیتا مار ڈکیا. ادھروں علی وار او دا ہجے رکھ دے نے. جنگ لڑدیاں لڑدیاں اچانک مٹی دی دھور اڑ پئی. او تو میں آپس اندر لک گئے نے. صحابہ نو کوئی نظری نہیں آ رہا. اچانک تلواراں دی آواز رک گئی ہے. کس نو تلواراں دی آواز بھی نہیں آ رہی. صحابہ پریشان ہو گئے. اے کی بنیا ہے علی دا کی بنیا ہوے گا. دھوڑ بھی بڑی ہے نظری بھی کوئی نہیں آ رہا. صحابہ بھی پریشان. اچانک دھوڑ تھلے ہو گئی. صحابہ دیکھ کے حیران ہو گئے نے. او کافر تھلے پیا ہے علی او دے سینے تے بیٹھا ہے. یا علی یا اچانک ویکھیا
اتنے بیٹھا ہو جائے اس علی دی کی شجاعت بیان کرانا میں صاحب علی دا مولا علی دا قد سی چھوٹا بالکل مدرا جا قد کہ تسی آکھو تے ایتھے یاراں دی ایک مزاح والی گل بھی سنا دیواں حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق تے وچکار مولا علی تین یار ٹڑتے جا رہے ہیں ابو بکر صدیق دا بھی قد بڑا ہے عمر فاروق دا بھی قد بڑا تے مولا علی دا قد چھوٹا مدرے جے قد نال ٹڑتے جا رہے تے یاراں نوں آپس دے اندر مزاح چھوڑ دے سجیا تے بول کے آکھدے نے عمر فاروق بول کے آکھدے نے ابو بکر جی ویکھو نا اے علی ساڈے وچ انج جا رہا ہے جویں لڑاں دے وچ نون دا چھوٹا جا نقطہ ہوندا ہے لام انج بڑا ہوندا ہے وچ نون چھوٹا پھر اگے ولی بڑا لام بھی بڑا علی بھی بڑا وچ نون چھوٹا وے ہن تے مزاح دی علمی مزاح ہوندے آکھیا جی ویکھو میں بھی بڑا تسی بڑا تے علی وجہ چھوٹا تے علی بھی اگوں علی سی علی نے بھی کمال دا جواب دے دیتا تے فرمایا اے عمر فاروق دی ابو بکر جی لنا دے وچ تساں مینوں نون دا نقطہ دے کہہ دیتا ہے جے لنا دے وچ نون کڈ دئیے تے پیچھے لا رہ جاندا تے لا دا عربی وچ مطلب ہے ہوندا کچھ بھی نہیں جے میں نہیں تے تسی بھی کچھ نہیں جے میں ہے وا تے تسی بھی کچھ ہے مولا علی بازار دے وچ ٹردے جا رہے ادھروں رستم عرب دا بہت بڑا پہلوان آیا ٹریا آیا تے مولا علی نوں پیچھے ویکھ کے آکھدا بچیا مولا علی نے کر کے پیچھے مڑ کے ویکھیا فرمایا مینوں بچا کے آئی آکھدا تینوں بچا کے اپنے فرمایا دس کی گل نہیں آکھدا جی مینوں دس علی دا پتہ دے علی کتھے دا نالی نال کشتی لڑن آیا وا ہن اونوں نہیں پتہ کہ علی آپ نے فرمایا جا جا چلا جا ایویں علی دے ہتھوں کتے ماریا نہ جاویں آکھدا میں بڑا بڑا پہلوان میں بڑیاں بڑیاں کشتیاں لڑیاں نے لوکاں مینوں مینا مار کے آکھیا تینوں پہلوان تاں مناں گا جے علی نوں کولوں کشتی جیت کے آویں گا تے میں علی دے کولوں کشتی جیتن آیا وا آپ نے فرمایا جا جا علی کولوں کتے مرنا جائیں اونوں غصہ آ گیا کہ تو چھوٹا جا ہو کے تے گلاں کیڑیاں پیا کرنا ہے آہ پہلے تیرا علاج کر لاں آپ نے فرمایا چلا گھوڑے تو تھلے تیرا میں بھی علاج کر لینا وا تم ہی کھڑے تو تھلے آ تے مولا علی بول کے کہندے ہون گے تو علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر ہے تو کفر کی لومڑی ہے علی خدا کا شیر ہے جڑے ویلے تھلے آ کے مولا علی دے ہاتھاں وچ ہاتھ پا لے مولا علی نے انج ہاتھ پائے نے اک ہی مروڑا دیتا ہے اودیاں ہڈیاں کٹ کے رکھ دیاں نے کما کے تھلے مرے آئے مولا علی دے سینے تے بیٹھ گئے تے سینے تے بیٹھ کے مولا علی ول ویکھدا ہے تے کہندا ہے ایسی شکست فاش مجھ کو آج پہلی بار ہے ایسی شکست فاش مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے اندر ایسی شکست فاش مجھ کو آج پہلی بار ہے زندگی چ پہلی بار اج ٹٹیا میں بڑا پیڑا ڈٹیا وا میرا دل کہتا ہے کہ تو ہی مینوں اللہ دا شیر حیدر کرار لگنا ہے مینوں تو ہی اللہ دا شیر حیدر کرار لگنا ہے تیریاں بڑیاں شاناں لو بھائی ہن خیبر دا قلعے دی واری آ گئی سارے صحابہ جنہوں نے سرکار متعین کر کے بھیج دینے جنگ لڑ کے واپس آ جاتے ہیں کیتا نہیں خیبر دا فتح ہو رہا تو بھی ہن توجہ میرے پر رکھیا جے مولا علی دا اکھاں مبارک ہن خراب نے تے او کرنے تے سرکار ہجے انہاں نوں نہیں بھیج اچانک میرے نبی دی بزم سجی جی میں تسی سارے اکٹھے ہوئے ہیں صحابہ اکٹھے تے میرے نبی اپنی مسند مبارک تے منبر تے بیٹھے تے میرے نبی نے فرمایا اے صحابہ کل میں او دے ہاتھ وچ جھنڈا دواں گا جدے ہاتھ وچ رب نے خیبر دے قلعے دی فتح رکھی ہوئی ہے تے نال اگلا جملہ فرمایا جدے نال میں بھی پیار کرنا اللہ بھی پیار کردا تے او بھی اللہ نبی نال بڑا پیار کردا ہے اگلا دن ہویا صحابہ آکھدے نے اسی سرکار دے سامنے حضرت عمر فاروق آکھدے نے اسی اونچے اونچے پہاڑاں تے کھڑے ہو گئے اونچے اونچے ہوئیے کہ سرکار دی نگاہ ساڈے تے پے جائے تے سرکار سانوں کہن کہ تو آ جا لیکن سرکار نے سارے صحابہ ول ویکھ کے آن تے فرمایا اینا علی علی کتھے جے علی کتھے وے علی کتھے وے میرے نبی نے انی گل فرمائی تے صحابہ عرض کردے نے حضور مولا علی دی اکھاں خراب نے تے او گھر دے اندر بیٹھے نے تے
میرے نبی نے فرمایا علی نو پیغام دے کے آؤ انہوں کو تینوں نبی پہ بلاندا ہے مولا علی آگے عرض کی تھی حضور میری اکھاں خراب نے تو میرے نبی مسکرا کے فرمایا علی میرے ہندیاں بھی پریشانی لینی ہے تو انہوں سمجھ ہی نہیں ہے میرے نبی فرمایا علی میرے ہندیاں بھی پریشانی لینی ہے اور جتھے نبیاں دا امام ہوگی اتھے کی پریشانی دا کام جوندہ ہے میرے نبی نے فرمایا علی پریشان نہ ہو کی ہویا میرے نبی نے جدو انی گل فرمائی تھی علی نے عرض کی تھی سونیا اکھاں خراب نے دکھ دیاں نے سونیا اکھاں خراب نے تو میرے نبی نے فرمایا علی ادھر آ مولا علی ہن ادھر آئے میرے نبی دی بارگاہ مولا علی سرکار دی بارگاہ میرے نبی نے ہن اپنا لوا مبارک کڈیا ہے ہن ایک ایک جملہ نو سمجھ کے تساں بولنا ہے جے تانوں سمجھ آ گئی تے تواڈے مقدر نہ سمجھ آئی تے پھر تواڈے بھی مقدر تواڈے نال نے علی دا ذکر ہوے جدا نا ہی اللہ ہے اللہ ذکر سنن واسطے اللہ سوچ بھی رکھنی چاہیے ہوندی ہے میں ایک چھوٹی جی گل سنا کے پھر اگے گل وداواں رانا صاحب حضرت پہلو دن نا ہر ویلے علی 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 کردے سن تے مٹو صاحب وقت بادشاہ نے پابندی لا دتی کہ اج تو بعد تو علی علی کیتا نا تے پھر ویکھ لے تیرا کی حال کران گے چپ کر کے تھوڑی دیر گزری تھی ایک دن دریا دے کنارے تے بیٹھ کے ایک چھوٹا جہا ٹویا کڈیا تے ٹویا کڈ کے نہ لوٹے نہ پانی بھر کے دریا دا تے ٹوئے چ پا رہے بادشاہ کولوں گزریا تے بادشاہ بول کے آکھدا ہے اے بہلول نا آ کی پیا کرنا ہے لو بھی جملہ سن کے تڑا بجایا جی آپ نے فرمایا اے بادشاہ تو پوچھنا ہے کی پیا کرنا ہے آپ نے فرمایا میں دریا دا سارا پانی اس نکے جے ٹوئے وچ پیا پانا وا تے بادشاہ بول کے آکھدا ہے بہلول دنا مینوں سچی دس ایڈا وڈا دریا ایڈا وڈا سمندر ایڈے نکے جے ٹوئے وچ آ سکدا ہے ایدے وچ سما سکدا ہے تے بادشاہ نے جدو انی گل آئی تے آپ فرماندے نے نہیں آ سکدا تے آپ نے فرمایا بہلول دا نام بول کے آکھدے نے بادشاہ تینوں میں آئی سمجھا داواں جے ایڈا وڈا دریا نکے جے ٹوئے وچ نہیں آ سکدا تے اے تیری نکی دی عقل وچ وڈا علی بھی نہیں بھر آ سکدا علی نو سوچن واسطے عقل وی وڈی چاہیدی ہوندی ہے میرے نبی فرمایا علی ادھر آ ہن اپنا لباس مبارک کڈیا فرمایا اکھاں بند کر ہن مولا علی نے اکھاں بند کیتیاں او لباس مبارک نبی پاک نے کڈ کے مولا علی دیاں اکھاں تے لایا تے فرمایا علی اکھاں کھول تے فرماندے نے میں اکھاں کھول کے ویکھیا مینوں پتہ ہی نہیں چلیا کیڑے ویلے میری اکھاں ٹھیک ہو گئیاں کیڑے ویلے میری اکھاں ٹھیک ہو گیا میرے نبی نے ہاتھ وچ علم جھنڈا اسلام دا پھڑایا جھنڈے نو علم کہندے نے او جھنڈا پکڑایا تے فرمایا جا علی قلعہ فتح کر کے آ خیبر دا ہن علی قلعہ فتح کرن واسطے جا رہے ہیں قلعہ فتح کرن واسطے جا رہے جڑے ویلے مولا علی قلعہ فتح کرن واسطے پہ جا رہے نے حضرت گرامی توجہ میرے بال رکھے آ گئے مولا علی خیبر دے قلعے دے قریب ہی آ گئے آ کے قلعے دا دروازہ پکڑیا ہے انج کر کے دروازہ ہلایا ہے روایت اندر ملتا ہے مولا علی دروازہ ہلایا ہے تے قلعے دے اندر جی میں چلا جاندا ہے قلعہ انج ہلن لگ گیا ہلن لگ گیا ہے اس قلعے دے اندر جڑا سردار ہے او دی جڑی بیٹی ہے او تخت دے اوتے بیٹھی زمین تے گر گئی او جڑی بیٹی جڑی باتوں ساڈی تے تیری تے میری روحانی ماں بنی میرے نبی دی زوجہ حضرت صفیہ بنیاں نے او زمین تے گر گئیاں لڑدے مولا علی دی ڈال زمین تے گر گئی مولا علی نے ان کھبا ہاتھ پایا ہے دروازے نو ان کر کے اکھڑیا ہے تے انہوں اپنی ڈال بنا اپنی ڈال بنا لیا ہے او دروازہ جڑا 40-70 بندیاں کولوں لگ کے نہیں کھولیا جاندا مولا علی کھبے ہاتھ نال او دروازہ کو کھاڑ کر رکھ دیتا ہے تے جڑا لڑن آندا اگے دروازہ کر دیندے نے تے مولا علی سارے نوں ماری جا رہے سارے نوں ماری جا رہے سارے نوں ماری جا رہے ہن جدوں مرحب نوں پتہ چلیا سامنے علی آ گیا مرحب نو پتہ چل گیا جڑا 1000 بندے نو کلا مرحب مقابلہ کرن والا ہے 1000 بندے نو مارن والا کلا مرحب آ رہا ہے تے علی والے ویکھ کے آکھدا ہے علی ٹھہر جا تینوں میں دسنا وا تے بول کے آکھدا علی تینوں پتہ نہیں میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے ہن گل سن کے تڑپ جایا جے بول کے آکھدا تینوں نہیں پتہ میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے مولا علی فرمائے دریا جا تینوں بھی پتہ نہیں میری ماں نے میرا نام حیدر رکھیا
میرا نام حیدر رکھیا ہے میری ماں نے میرا نام اسد اللہ رکھیا اللہ دا شیر او حیدر رکھیا ہے جدے بارے عاشق بول کے آخدا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا کونین تے سارے ولیاں چاں اچائے رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے پینڈا ہے او حیدر حیدر کہندا ہے مولا علی فرمایا در آئے نا تو آخنا علی دا مقابلہ کرنا ہے رہنا صاحب مولا نے دروازہ پکڑے نا انج پھڑ کے پیچھے سٹیا تقریباً 40 یا 50 گز پیچھے جا کے دروازہ گریا وہ اتنا بدنی قلعہ دا دروازہ ہے کہ روایت کے اندر ملتا 40 بندے بھی مل کے کھولنا تو نہیں کھولتا اس علی تے کتنی کو طاقت ہوئے گی وہ جڑا کھبیو اتنا ایک کوئی بار چھٹکا مار کے دروازہ بھی پھوڑ چھڑا دروازہ چک کے پیچھے بھی چھوڑ دیتا ہے اور پیچھے دروازہ چھوڑ دیتا ہے انہوں سامنے آ گیا مرحب ادھروں آ گیا اللہ دا شیر ادھروں آ گیا اللہ دا شیر تے ادھروں آ گیا مرحب انہوں سامنے جنگ ہون لگی جڑے بلے جنگ ہون لگی مرحب سامنے آ گیا مرحب بول کے آخدا میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے تو مولا علی فرما دینا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے میرا مقابلہ کر لیں جڑے بلے مقابلہ ہون لگدا ہے عمر ہم نے ایک بار کیتا علی نے اودا وار ڈکیا ہے انہوں باری علی دی آ گئی ہے بولتے جاؤ سبحان اللہ انہوں باری علی دی آ گئی ہے انہوں باری اللہ دے شہر دی آ گئی ہے انہوں باری دی آ گئی جتنا رب بھی پیار کرنا ہے جڑے ویلے مولا علی دی باری آ گئی مولا علی نے کئی بار کیتا ہے وہ دے سر دے وال لگا وہ دی جڑی زیرہ دی ٹوپی پتھر دی بنی آئی ہے وہ بھی چیر کے 2 ٹکڑے وہ دے سر دے وال دے بھی 2 ٹکڑے وہ دے متھے دے بھی 2 ٹکڑے وہ دے نک دے بھی 2 ٹکڑے چیر دی آ گئی وہ دے جبڑے دے بھی چیر کے 2 ٹکڑے کر دیتے وہ دے سینے دے بھی چیر دی تھلے آ گئی وہ دے سینے دے بھی 2 ٹکڑے کر دیتے وہ دے پیر دے بھی 2 ٹکڑے تلوار پیچھے کی دیئے ایک حصہ ادھر ڈگیا ایک حصہ ادھر ڈگیا ایک کوئی تلوار دے وال اور 2 ٹکڑے کر کے رکھ چھٹنے ایک کوئی وار دے نال پتھر دی ٹوپی بھی توڑ دیتی جڑا جنگی لباس انہیں وزنی کئی لوہے دا پایا وزنی ایک کوئی وار دے نال وہ دے بھی 2 ٹکڑے کر دیتا مرحب دے بھی 2 ٹکڑے کر کے رکھ چھٹنے اسے واسے عاشق بول کے آخدا مرحب تو نیم ہے سرے مقتل پڑا ہوا مرحب تو نیم ہے سرے مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے جڑا بڑا بڑا پہلوان علی دے ایک کو بار نو دے بھی 2 ٹکڑے کر کے رکھ چھڑے نے مولا علی نے وہ خیبر دا قلعہ فتح کر چھڑیا انہوں تقریر ہو گئی ختم آخر دیتے اس علی دی شان نہ بیان کر لئی ہے میں تھوڑا جنہ دل کردا تعارف بیان کرنا لیکن تعارف دے وچ تسی بھی میں شامل ہو لو بھی میں مولا علی دا تعارف دساں گا تے میں آکھاں گا او دا نام پچھو ساری گل بنا کے میں لے کے آواں گا وقت نہیں اتنا میں پہلے دس دینا میں آکھاں گا او دا نام تساں اے انج ہاتھ چوک کے آکھنا علی ہے کی آکھنا ہے اچھا بولو دا نام اور اچھا بولو دا نام میں پہ ایک گل سنائی دینا میرے نبی نے فرمایا انا مدینہ العلم و علی بابھا میرے نبی نے فرمایا میں علم دا شہر علی دا دروازہ ہے جڑا علم دا دروازہ ہے او دا نام نہیں سارے ہاتھ چوکے پہ پڑھ دے میں بھی نہیں اگے جانا او دا نام سجے کھبے بیکھو کیمرہ گھما کے نہ دے ہاتھ کیچ کر کے دس کہ لوکاں نو آ کہندے نے علی علی ہے تے ہاتھ چوکے آکھنا او دا نام حضرات گرامیوں دی کی شان بیان کرا میرے نبی نے فرمایا علی انا مدینہ العلم والی بابھا فرمایا میں علم دا شہر علی دا دروازہ ہے تے جڑا علم دا دروازہ ہے او دا نام
جنتی شہزادیاں دے سردار نے اوے او دا نام علی ہے جڑا میرے نبی دی لاڈلی بیوی دا خامد ہے جڑا میرے نبی دی لاڈلی بیٹی دا شوہر ہے او دا نام علی ہے جڑا زینب دا بابا ہے او دا نام جڑا حسن دا بابا ہے او دا نام جڑا حسین دا بابا ہے او دا نام جڑا خیبر دا قلعہ کلے ہاتھ نہ پٹ دے او دا نام جدیاں اکھاں خراب ہو جان میرے نبی دا لباب لگ جائے اکھاں ٹھیک ہو جان تے او دا نام علی ہے جدی بیٹی دے بارے میرے نبی نے فرمایا فاطمہ بیدات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے او جڑا او دا بھی کھانا دے او دا کی شان بیان کرا علی دیاں بڑیاں شاناں او خیبر دے وچ بھی ہر میدان وچ بھی جڑا جنگاں جیتی جاوے ہر میدان وچ نبی دا ساتھ دیتا جاوے میرے نبی دا ساتھ دے او دا نام علی ہے حضرات گرامی وقت بالکل مختصر ہے شہادت مولا علی ہے میں بالکل مختصر جو وقت دے اندر آپ دی شہادت تھوڑا جنا واقعہ بیان کر کے پھر انشاءاللہ اجازت چاہواں گا حضرات گرامی مولا علی ان او بھی وقت آ گیا مولا علی دی شہادت دا وقت قریب ہے عبد الرحمن ابن ملجم مولا علی دا منن والا بھی جن نے آپ نے شہید کیتا ایک دن بازار دے وچوں ٹردا جا رہا تے مولا علی ویکھ کے آکھیا کہ آپ بندہ جن نے مینوں شہید کرنا ایک نوکر بول کے آکھدا حضور تانوں پتہ جو انہیں شہید کرنا تسی انوں سزا دو اینوں مار دو اپنے فرمایا میں قدرت دے فیصلے نوں کیویں بدل کے رکھ دینا فرمایا اونے ہجے جرم کیتا ہی نہیں انہوں میں کیویں سزا دے دیواں المختصر کہ ایک دن بازار وچوں ٹردا جا رہا عبد الرحمن ابن ملجم عورت عاشق ہو گیا عورت نے آکھیا بنا شادی کرنی ہے تے دو شرطاں نے ایک شرط ہے کہ مینوں 300 دینار تو دے دوسری شرط ہے کہ علی دا منو مانگ اللہ قتل سر چاہیے بول کے آخر 300 دی بجائے 600 داں گا علی دا قتل نہیں میں کر سکتا میرے علی نے عورت دے قلبے دے اندر آکے عورت نے انہوں بہکایا آخر جی میں عورت آندی نہ پیسے دے کچھ بھی نہ دے میں تینا شادی کر لواں گی بس علی دا منو سر چاہیے وہ تیار ہو گیا انہیں آکھا کہ شرط ہے وے ایک وار کراں گا جے علی نو وار لگ گیا تو ٹھیک ہے نہ لگا تو انہاں دی قسمت انہاں دا میں اس سے زیادہ نہیں کر سکتا عورت تیار ہوگی انہیں ساری رات ایک زہر دا پیالہ لیا وہ دے بچ کھنجر ڈوب کے رکھا پوری رات 19 رمضان مبارک دی رات آ گئی کھنجر نے ڈوبیا ادرا جڑے ویلے 19 رمضان مبارک دی رات ہی آ گئی مولا علی انج کر کے آسمان ول ویکھ آکھدے نے تاریاں ول ویکھ آکھدے نے لگدا اج وعدے دی رات ہی آ گئی حضرات گرامی مختصر جے عرض کراں مولا علی تے امام حسن ٹردے جا رہے نے راس دے اندر پتکاں پیاں بولدیاں روندیاں نہیں امام حسن پیچھے کر دے نہیں مولا علی فرماندے نے حسن پترا کچھ نہ کر اے تیرے بابا دے غم وچ پیاں روندیاں نہیں مولا علی مسجد دے اندر آ گئے عبد الرحمن ابن ملجم بھی آ گیا مسجد وچ آ کے مولا علی نے سنتا نہیں تھلیاں نماز پہ نیچ دے نہیں وہ عبد الرحمن ابن ملجم آ گیا انہیں آ کے ایک بار کیتا ہے علی دا سر مبارک تھے لگائے اتنا تیز کھنجر ہے مولا علی دے سر دے 2 ٹکڑے ہو گئی جلدی دنال امام دے سر تے امام شریف بند لے آ گیا عبد الرحمن ابن ملجم دوڑدا باہر جا رہا ہے لوکاں پکڑن دی کوشش کیتی ہے اور لوکاں نے بھی نال زخمی کردا دوڑدا جا رہا ہے آخر کار لوکاں نے چادر ڈال کے انہوں پکڑ لیا ہے انہوں پکڑ کے رکھ لیا ادھروں مولا علی دا اتنا خون بہ رہا ہے سارا جسم سارے کپڑے خون آلودہ ہو گئے نے علی تیرے تو صدقے جاواں علی نو نماز نال پیار ویکھو کنا پیار فجر دی نماز دا وقت پیا جاندا ہے تے فرمایا حسن پترا مینوں چھڈو نماز پڑھو نماز دا وقت پیا جاندا ہے نماز دا
وقت پیا جاندا جے نماز دا فراغت کیتی مولا علی بھی کول بیٹھے ہوئے نہیں 19 رمضان مبارک نو سر تے زخم لگائے او عبد الرحمن ابن ملجم بھی پکڑ کے کول رکھ لے آئے علی تیرے تو صدقے جاواں تیرے کردار تو صدقے جاواں تے مولا علی بول کے آکھدے نے اے عبد الرحمن ابن ملجم دس کوئی چیز کھانی ہے یا پینی ہے آخدہ مینوں پیاس لگی ہے تے آپ نے انہوں پانی دا پیالہ پیش کیر کرنے واسطے فرمایا انہوں صرف پانی نہیں دینا بلکہ انہوں مشروب بنا کے دو انہوں شرب بنا کے دو انہوں شربت پلایا جاوے ایک نے عرض کیتی حضور انہیں تھوڑا سر پھاڑ دیتا قتل دا ارادہ کیتا ہے تسی انہوں شربت پہ پلان دے ہو تے مسکرا کے فرما دینے میں جو نبی کو لو سکھیا ہے میں اوہی کرنا ہے فرمایا جو میں نبی کو لو سکھیا ہے نا میں تے انجی کرنا ہے مولا علی نے 19 رمضان مبارک میں خن لگا حضرات گرامی وقت رکھت دیتا 21 آپ کا سال ہو گیا آپ اس طرح کے فانی دے اتنے چلے گئے اور آخر دے اتنے تانوں اس سیرت دا کچھ پیغام دینا چاہنا ہوں جیڑا ساڑھے سارے واسطے بہت ضروری ہے ویکھ لو علی دے آخری وقت بھی نماز دی تلقین کیتی اپنے پتر نے فرمایا پترا مینوں چھٹ فجر دی نماز دا وقت پہ جاندا حسن پترا جلدی نماز پڑھا